مؤذن اشہد ان لا محمد رسول اللہ تے پہنچیا امام زین العابدین پکارے فرمایا مؤذن ٹھہر جائیں میں ذرا یزید نو پوچھ لواں اے اذان وچ تیرے نانے دا نام ہے یا میرے نانے دا نام ہے اے دس منبر تیرے نانے دا ہے یا میرے نانے دا ہے اے مرکزیت تیرے نانے دی ہے یا میرے نانے دی ہے دس قرآن تیرے نانے تے اترے آئے یا میرے نانے تے اترے آئے دس شریعت تیرے نانے دی ہے یا میرے نانے دی ہے کیونکہ سارا کچھ میرے نانے دا ہے تے پھر نانے دی شریعت دی رکھوالی بھی زین العابدین کرے گا تے زین العابدین دا بابا حسین کرے گا والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون آمنت بالله صدق الله مولانا العظيم يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نبر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ تو ایک قصہ مختصر گنج بخش فیض عالم فیض عالم فیض عالم مظہر نور خدا نہ کسارا پیر کامل کاملان را رہنما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلکہ وأصحابك يا حبيب الله چیخا ہے جس کی ضرب سے ہر دار کا یزید چیخا ہے جس کی ضرب سے ہر دار کا رال کے پڑھو چیخا ہے جس کی ضرب سے ہر دار کا یزید چیخا ہے جس کی ضرب سے ہر دار کا یزید ایسا بنایا رب نے نشانہ حسین کا ایسا بنایا رب نے نشانہ حسین کا ایسا بنایا رب نے
شانہ حسین۔ حضرات وقار قابل قدر دوستو واجب الاحترام بزرگوں نوجوانوں، انشاءاللہ العزیز اج کربلا تو بعد دے واقعات وقت دی نزاکت دے پیش نظر جننے سمیٹ ہوئے اختصار دے نال عرض کرانگا اگلے جمعۃ المبارک تے انشاءاللہ نویں موضوع دے نال حاضر خدمت ہوواں گا۔ اللہ کریم نے فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ، فرمایا جڑے اللہ دے رستے وچ مارے جان انہاں نوں مردہ نہ آکھو۔ یا اللہ کی آکھیے؟ فرمایا زندہ نے بل احیاء ولکن لا تشعرون، زندہ نے فرمایا تساں شعور نہیں رکھ دے، بولو تساں بل احیاء ولکن لا تشعرون، فرمایا زندہ نے تساں شعور نہیں رکھ دے۔ کربلا دا میدان جنگ دے اندر امام پاک شہید کر دیتے گئے، آپ دے رفقا شہید کر دیتے گئے۔ ممبراں تے بیٹھ کے ذکر خیر کرنا آسان ہے، سننا آسان ہے۔ نبی دی آل، نبی دا خاندان، امام علی اصغر تو لے کے امام علی اکبر تک، جھولیاں دے بچیاں تو لے کے قبرو جوانہ تک سب شہید کر دیتے گئے۔ ایک امام جان العابدین رہ گئے۔ امام پاک نو سجدے دے عالم وچ شہید کر دیتا گیا۔ انا للہ و انا الیہ راجعون، امت واسطے صبر دا پیغام گیا، شکر دا پیغام گیا، رضا الہی دا پیغام گیا، استقامت دا پیغام گیا۔ اور سچے تے پکے حسینیوں نے اصلی تے نسلی سچے تے سچے حسینیوں نے جڑے امام حسین دے کربلا والے سجدے نو اپنے ذہن وچ رکھن گے اور مساجد نو آباد کرن گے اور مصلیاں تے سر سجدے وچ رکھ کے اللہ دی بارگاہ وچ دعاواں کرن گے۔ امام الانبیاء دے غلام امام پاک شہید ہو گئے کربلا دے اندر، جسل شہادت دے درجے تے فائز ہو گئے۔ گھوڑا روندیاں روندیاں جدو میدان جنگ دے وچوں واپس خیمیاں ول جاندا ہے، گھوڑا جدو خیمیاں ول جاندا ہے، خیمے دے دروازے تے سیدہ سکینہ کھلوتیاں اپنے باپ دا انتظار پیاں کردیاں نے۔ خالی گھوڑا ویکھ کے بی بی اے رو رو کردی زاری، ویر میرے نو کتھے چھڈ آیاں، اے دس حقیقت ساری، تے کس نے خنجر چلایا تے کس نے ماریا تھاڑا، کی کر پھر زمین تے ڈگایو عرش عظیم دا تارا۔ سیدہ سکینہ خیمیاں دے دروازے تے نے، گھوڑا جس ویلے خیمیاں دے دروازے دے سامنے آ جاندا ہے، سیدہ زینب گھوڑے نال مخاطب ہوندیاں نے، سیدہ سکینہ مخاطب ہو کے پوچھدیاں نے انشاءاللہ وچھڑن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں پینا، جس پین دا ویر نہیں کوئی اس کی دنیا تو لینا۔ حضرات ذی وقار میں پہلے جمعۃ المبارک تے یہ عرض کر چکیاں کہ نیکاں لوکاں دیاں آزمائشاں، نیکاں لوکاں دے امتحانات اور واقعات نو پڑھنا ایک قرآن دا طریقہ ہے۔ ان آزمائشاں وچوں صبر تے شکر دا پیغام ملدا ہے، رضا الہی دا پیغام ملدا ہے، استقامت دا پیغام ملدا ہے۔ اللہ کریم قرآن مجید فرقان حمید اندر نیکاں لوکاں دی آزمائشاں بیان فرماندا ہے، نیکاں لوکاں دے امتحانات بیان فرماندا ہے۔ جدوں امام شہید ہو گئے، رات دا ویلا ہویا، رات دا ویلا ہویا، امام علی مقام دی ہمشیرہ سیدہ زینب انہاں ساریاں لاشاں نوں اکٹھیاں کر لیندیاں نے، انہاں تے پیراں پیاں دیندیاں نے۔ ادھی رات دا ویلا ہویا، سیدہ سکینہ یپو کر دی لاشاں وچ چکر لاندی لاندی اپنے پاپل نو لبدی امام پاک دے سینے تے سر اقدس رکھ کے لیٹ جاندی ہے۔ رات گزر گئی، صبح دا ویلا ہویا، سیدہ زینب پوچھدیاں نے بیٹی تینوں کیویں پتہ لگیا؟ سیدہ سکینہ سر تے تیرے باپ دا نال موجود نہیں سی، سر تے نال موجود نہیں سی، کلا تڑ موجود سی، تینوں کیویں پتہ لگیا کہ تیرے باپ دا جسم اقدس ہے؟ سیدہ سکینہ روندیاں نے عرض کردیاں نے میں پاپل کردی پھردی ساں، جدو باپ دے جسم دے قریب آئی مینوں آواز آئی آ میری بیٹی میرے قریب آ جاؤ۔ اپنے
باپ دے سینے تے سر اقدس رکھ لے ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات اللہ فرماندا جڑے اللہ دے رستے وچ مارے جان انہاں نوں مردہ نہ آکھیا جے بل احیاء ولکن لا تشعرون اے زندہ نے تساں شعور نہیں رکھ دے بل قرآن کہندا انہاں نوں رزق دتا جاندا ہے حضرات دی وقار سیدہ کہندی ہے میں باپ دے سینے تے سر اقدس رکھ لیا رات دا ویلا رات گزر گئی میں رو کے آکھیا ابو جی مینوں باپ دے سینے تے او پہلے والا پیار نہیں پیا لبدا سینہ سارا تیراں نال ونیا ہویا وے سیدہ روندیاں نے کہندیاں نے رات گزر گئی پر باپ دے سینے تو پہلا آرام نہ ملیا سویر دا ویلا ہویا سیدہ زینب بھی موجود نے سیداں دیاں خیمیاں نو اگ لا دتی گئی جدو خیمیاں نو اگ لا دتی گئی اس واسطے کہ خیمیاں دے اندر جڑے خطوط نے ثبوت ختم کر دیتے جان کہ کوفیاں نے جڑے خط لکھے سن امام نو بلایا سی وہ خط سارے دے سارے جلا دیتے جان خیمیاں نو اگ لگ گئی ایک خیمے نو اگ لگ گئی پاک دامن بیبیاں پردہ دار بیبیاں اپنے پردے دا خیال رکھنے آیاں ایک خیمے جو باہر نکل دیاں نے دوجے خیمے ول چلیاں جاندیاں نے دوجے خیمے نو اگ لگ جاندی ہے تیسرے خیمے وچ چلیاں جاندیاں نے لوگوں تو ابن قیس راوی گزریا وہ کہندا میں ویکھیا ایک بی بی اپنے کندیاں تے ایک نوجوان نو اٹھا کے لگی اگ وچوں خیمے چوں بچا کے سیدہ زینب سی امام زین العابدین بیمار نو خیمیاں چوں باہر لے کے آ رہیاں سن پھر وہ کہندا میں ویکھیا ایک ننھی جی بچی ہے او دے کناں دیاں والیاں ایک ظالم کھچدا پیا تے بچی کہندی ہے وے دور ہو جاؤ میں حسین دی دھی سیدہ سکینہ واں کہندا میں چیزاں ویکھیاں خیمیاں نو اگ لا دتی گئی 3 دن گزر گئے یزیدیاں نے اپنی لاشاں دے جنازے پڑھے جنازے پڑھ کے قبراں وچ دفن کر دتا گیا وے میرے امام پاک دا جسم اقدس اوتھے ہی پیا رہیا شہزادیاں دیاں لاشاں اوتھے پیاں رہیاں امام پاک دا سر اقدس نیزے دی نوک تے ٹنگ دتا گیا پاک دامن بیبیاں نو سواریاں دے پیچھے سوار کر دتا گیا سواریاں تے سوار ہو گئیاں اماریاں تے سوار ہو گئیاں ننگیاں پشتاں تے اونٹاں دیاں ننگیاں پشتاں تے بغیر کچاویاں تے شہزادیاں نو بٹھا دتا گیا لوگوں جس ویلے ایک قافلہ ٹر پیا اے سارا قافلہ قیدی بنا کے اماریاں دی جڑی وا گئے امام زین العابدین نو پکڑا دتی گئی امام زین العابدین بیمار نے 3 دن دے ترے آئے نے امام زین العابدین پیراں وچ بیڑیاں پا دتیاں ہتھاں وچ ہتھ کڑیاں پا دتیاں جس ویلے سارے اونٹاں دی مہار پکڑا کے امام زین العابدین نو اگے چلا دتا جاندا وے اوے ملک جناں تھی شرما کر دے تے رب کردا وڈیاں کہ قیدی بن کے چلیاں پاک نبی دیاں جائیاں سیدہ زینب جس ویلے اماری تے سوار ہو گئی بی بی شہر بانو سوار ہو گئیاں پاک دامن بیبیاں سواریاں تے سوار ہو گئیاں امام زین العابدین نو اگے جس ویلے پکڑا دتا گیا ساریاں اماریاں دی مہار پکڑا دتی گئی امام چلدے نے جاندے بالکل کوفے دی طرف قافلہ رواں دواں ہے حضرات دی وقت جدوں کوفے دے اندر قافلہ پہنچ جاندا وے عبید اللہ ابن زیاد جڑا کوفے دا گورنر ہے جدوں دے دارالامارت دے اندر قافلہ پہنچ جاندا وے کوفے دے دروازے تو اندر جدوں داخل ہوئے امام حسین ابن علی دا سر اقدس خولی دے کول موجود ہے باقی اہل بیت اطہار دیاں شہزادیاں عبید اللہ ابن زیاد دے دربار دے اندر پردہ نشین بیبیاں ساریاں پہنچ جاندیاں نے خولی نو اللہ جانے کی کوئی کام پہ گیا نیزہ لے کے نیزے سمیت میرے امام دا سر اقدس لے کے اپنی گھر چلا جاندا ہے اپنی بیوی نو جا کے کہندا ہے میں اج یزید تے باغی دا سر لے کے آیا ہوں بڑا انعام و کرام ملے گا بیوی نو کہندا ہے سر پہ آئے میں ذرا آرام کر لواں سو جاندا ہے رات دا ویلا آیا خولی دی بیوی اٹھی ہے رات دا ویلا آیا تہجد واسطے اٹھی رات دا آخری ویلے انہیں ویکھیا جتھے سر اقدس امام پاک دا رکھیا ہویا ہے ہر پاسے نور ہی نور ہے انوار و تجلیات دے نال سارے دا سارا گھر بھکا نور بنیا ہے جا کے کول پہ جاندی ہے آسمانی فرشتے نے یا حوراں نے
کچھ پہ کرنے جڑے نوری پہ کرنے آکے سر اقدس دا انج طواف پہ کر دینے آکے بی بی بہ جاندی ہے زیارت کر دی ہے جدو چہرہ ویکھ دیے انہیں کنی واری پہلے بھی میرے پیر حسین دا دیدار کیتا ہویا سی اہل بیت شہزادیاں نو جان دی سی پہچان دی سی زیارت کرن لگ پئی نالے رون لگ پئی لوگوں تاریخ دیاں کتابیں چ لکھیا ہے انہیں ویکھیا جدو شہزادے نو رو پئی جا کے خولی نو جا کے اٹھا کے کہن لگی تو تے آکھیا سی میں یزید دے باغیاں دا سر لے کے آیا ہاں اے تے مصطفیٰ دا نواسا ہے نواسا رسول دا سر اقدس ہے وے تو دوزخ خرید لئیے انہیں آکھا چپ کر ہن دنیا تے بڑا انعام و کرام ملے گا طرح طرح دیاں گلاں پیا کر دے اسے ویلے بے ہوش ہو جاندی ہے خولی دی بیوی بے ہوش ہو گئی بے ہوشی دے عالم اندر انہیں ویکھیا پاک دامن بیبیاں سر حسین نال پیار کر دیاں نے ایک بی بی پردادار روندی ہے آگے کہندی ہے حسین آ میرے پترا میں تینوں اپنی گودی وچ رکھ لواں اونا جنہ چر تیرا خون بہا نہ لے لواں اونا چر میں عرش مولا دا کنگرا نہیں چھوڑاں گی ایک گلاں کر دیے بے ہوشی دے عالم اندر ہی کہن والا کہندا ہے اے سیدہ فاطمہ الزہرا اے حضرت مریم صدیقہ وے اے حضرت سارا وے اے پاک دامن بیبیاں نے اکھ کھل جاندی ہے اٹھی خولی دی بیوی کہندی خولی نو تو جان تیرے بچے جانن میں جا رہی ہوں جڑا اہل بیت دا دشمن ہوے آل رسول دا دشمن ہوے او دے نال میرا کوئی تعلق نہیں خولی دی بیوی او دا گھر چھوڑیا چھوڑ کے چلی گئی آل رسول نال محبت کرن والے بھی نال نال موجود نے آل رسول دے دشمن بھی نال نال موجود نے حضرات ذی وقار عبید اللہ ابن زیاد دے دربار دے اندر پھر سر حسین صبح دا ویلا پیش کر دیتا گیا ہے جدو سر حسین سر اقدس عبید اللہ ابن زیاد دے سامنے آ گیا عبید اللہ ابن زیاد دے ہاتھ چھڑی ہے انج کر کے چھڑی امام پاک دے لباں تے مار دے کہندا ہے ہن تے گردن نیوی ہو گئی ہوے گی ہن تے اکڑ ختم ہو گئی ہوے گی اینی گل کرن دی دیر دار الامارت دے اندر ایک صحابی رسول بڑا ضعیف حضرت زید بن ارقم رضی اللہ عنہ موجود نے انہاں آکھیا وے تیرے ہاتھ ٹوٹ جان انہاں ہتھاں نال نواز رسول دے لباں تے چھڑی پیا مارنے میں اپنی اکھاں نال ویکھیا میرے مصطفیٰ کریم دے لباں نال پیار کردے سی ایدی زبان نال اپنی زبان ٹچ کردے سی اپنا لعابے دہن چسایا کردے سی جنہاں لباں نو مصطفیٰ دے لب لگے نے انہاں لباں تے چھڑی مارنا لیا عبید اللہ ابن زیاد کہن لگا جے تو صحابی رسول نہ ہوندا تے تیرا ساروں نے قلم کر دیتا جاندا زید بن ارقم کہن لگے تینوں صحابی رسول دا تے بڑا خیال ہے تینوں آل رسول دا ذرا بھی خیال نہیں تینوں اہل بیت اطہار دا ذرا بھی خیال نہ آیا صحابی رسول دا تینوں بڑا ہی خیال آ گیا عبید اللہ ابن زیاد دے دربار دے اندر سر حسین نو کوفے دی دار الامارت دے اندر دروازے تے سر حسین لٹکا دیتا گیا حضرات ذی وقار توجہ کریا جے میرے پیر حسین دے صبر دی داستان شکر دی داستان ظالماں دے ظلم دی داستان بڑے بڑے دنیا تو لوگ جاندے نے حسین دا سر اقدس رضی اللہ عنہ نواز رسول جگر گوش ہے بطول اے سر اقدس کوفے دے دار الامارت دے دروازے تے 3 دن تنگ دیتا گیا اس تو بعد پھر ایتھوں قافلہ جدو چلایا گیا قافلہ دمشق اندر جانا ہے دمشق تھوں کا کوفے تو کم از کم 1500 کلومیٹر دا فاصلہ ہے اماریاں ننگیاں پشتاں تے پردہ دار بیبیاں نو بٹھا دیتا جاندا ہے دمشق وال جاندا ہے پیا قافلہ جدو قافلہ ٹوریا نو سر حسین نو پھر نیزے دی نوک تے ٹنگ دیتا گیا کوفے دیاں بازاراں وچ پھرایا گیا لوکاں واسطے تاکہ دہشت پیدا کیتی جائے کوئی یزید دی حکومت دے خلاف اٹھ کے کھڑا نہ ہوے یہ دہشت پیدا کرنے واسطے لوگوں جدو کوفے دے بازاراں دے اندر سر حسین پھرایا گیا سید زادیاں پردہ دار بیبیاں اپنی سواریاں تے بیٹھیاں ہوئیاں نے اپنی سواریاں تے بیٹھیاں ہوئیاں نے کوفے دیاں جدو درو دیواراں دے اندر کوفے دے لوگ اپنے گھراں وچ داخل ہو گئے دروازے بند کر لے جنہاں لوکاں نے بلایا سی خط لکھ کے دروازے بند کر لے میرے امام پاک دا سر اقدس نیزے دی نوک تے ٹنگ کے جس ویلے چلے ایک مقام آیا اے براستہ موصل دمشق دے اندر دمشق شام دا دار الحکومت کیپٹل سٹی ہے جتھے یزید دا دربار ہے اے براستہ موصل جانا ہے اہل بیت اطہار دا
قافلہ جانا ہے رستے وچ ایک گرجا آیا عیسائیاں دا گرجا آیا گرجے دے قریب چھوٹی جی پہاڑی ہے پہاڑی دے پتھر دے اوتے ایک عربی وچ شعر لکھیا ہویا ہے شعر بڑا پرانا لکھیا ہویا ہے جنہ حسین نو قتل کر دیتا وہ قوم روز حشر حسین دے نانے تو شفا دا کیویں حق منگے گی جڑی قوم نے قتل کر دیتا ہے جڑی قوم نے حسین نو قتل کر دیتا ہے قوم روز حشر کیویں حسین دے نانے کولوں اے شفا طلب کرے گی اے جدوں شعر پڑھیا نا پورے قافلے نے تے محافظاں نے پریشان ہو گئے تھر تھر کنبن لگ پے گرجے وچوں راہب باہر آیا انہاں آکھیا اس راہب نے شعر کدوں دا لکھیا ہے انہیں آکھیا میں جدوں دا پیدا ہویا وا میں انجی شعر پڑھیا ہے ایتھے انجی لکھیا ہویا ہے ساڈے آبا و اجداد نے 500 سال پرانا شعر ہے یہ بڑا پرانا ہے امام الانبیاء دی 65 صدیاں پہلا دا شعر لکھیا ہے کیونکہ امام حسین دی شہادت دیاں خبراں کتب حدیث اندر موجود نے امام الانبیاء نے لوگاں نو پہلے ہی دسیا ہویا سی آن والے وقت چینج ہوے گا امام حسین دے بارے جس شعر انہاں ویکھیا پڑھیا اس تو بعد جو نہ آکھیا راہب نے پوچھیا نے آکھیا کون کتھوں آئے ہو اے کون ہے انہاں آکھیا جی یزید دا باغی ہے انہیں پوچھیا کون ہے انہاں آکھیا حسین کون ہے راہب سی عیسائی سی انہاں آکھیا علی دا پتر ہے انہیں آکھیا علی کون ہے انہاں آکھیا مصطفیٰ دا نواسا ہے انہیں آکھیا سیدھی طرح دسو اپنے نبی دے دوترے نو شہید کر کے آئی آندے ہو پہ انہیں آکھیا نواسا رسول نو شہید کر کے آندے ہو پہ انہیں والا میں دے کے گلنا پہ کر دے ہو انہیں آکھیا سر حسین دے دو ایک رات دا دیدار کر لوں ہے تے عیسائیاں پر حسین دا چہرہ دس دے اے دا دیدار کیتا جائے اے دی زیارت کیتی جائے انہیں آکھیا ایک رات واسطے انہیں کیا نہیں دینا انہیں آکھیا 10,000 درہم دیواں گا 10,000 درہم دیواں گا پیسے دی لالچ تے اگے ہی سی حکومتاں دی تما تے اگے ہی سی اہل بیت اتہار نو شہادت کرن دا سبب بھی ہوئی سی انہیں آکھیا سی 10,000 درہم دیواں گے 10,000 درہم لے لو سر حسین دے دیو رات ویلے دیدار کراں گا 10,000 درہم دے کے میرے امام دا سر اقدس جس ویلے لے لے 10,000 درہم دے کے سر اقدس لے آئے سر اقدس نو لے جا کے گھر جس ویلے اپنے حجرے دے اندر عبادت خانے دے اندر رکھ دیندا ہے ہر کے گلاب نال دھوندا ہے میں توجہ جانا محبت کرن والے بھی نال نے کلمہ پڑھن والیاں نے شہید کیتا عیسائیاں دا عالم چہرہ حسین دا ویکھ کے دیدار واسطے جلدی نال 10,000 درہم نچھاور پیا کردا ہے او جنہ دیاں چہرے جنہ دیاں شکلاں تے چہریاں دی نورانیت دسدی ہے اے پاکاں چہریاں دیاں علامتاں نے امام پاک نے جس ویلے سر اقدس گھر لے جا کے اے ارکے گلاب نال دھو کے صاف کر کے رات دا ویلا وے سر حسین نو رکھ کے چہرہ حسین پاک دا دیدار کردا رہیا ادھی رات دا ویلا آیا جڑا معاملہ پیچھے خولی دی بیوی نال پیش آیا سی اونے رات نے ویکھیا زمین تو آسمان تک انوار و تجلیات دا مرکز بن گیا اج راہب نے ویکھیا جو ادھی رات دا ویلا ہو جاندا وے نور سر حسین چوں نکلدا ہے آسمان تک پیا جاندا ہے آسمان دیاں پلیاں تو سر حسین تک آندا ہے پیا جدوں نے سر حسین دا مشاہدہ کیتا تے رون لگ پیا ہے روندیاں کہندا ہے جے جھوٹا ہوندا تیرا نانا اس دوترے دے چہرے تے نی نورانیت نہ ہوندی اوتھے کلمہ پڑھدا ہے مسلمان ہو جاندا ہے صبح دا ویلا ہویا سر حسین لے آ کے انہاں دے سپرد کیتا وے مسلمان ہو گیا دسنا اے جانا کربلا تو باتے واقعات دسدے نے اہل بیت اطہار دا شہزادہ جتھوں جتھوں گزردا رہیا وے شہزادے دا چہرہ ویکھ گئی میرے نبی دے کلمہ پڑھدے رہے نے میرے نبی دا کلمہ پڑھدے رہے نے میرے نبی دی نبوت اعلان کردے رہے نے میرے نبی دی رسالت اعلان کردے رہے نے حضرت عزیز وقار راہب مسلمان ہو جاندا ہے بس یارو رستہ گزردا گیا رستے وچ ایک مقام آیا ایک پاپا بزرگ جا بندہ تاریخ دیاں کتاباں دستیاں نے امام دے سر
اقدس کے قریب آ گیا انہوں کسے دسیا حسین ابن علی دا سر اقدس بزرگ سی بابا نال چہرے بل ویکھدائے نال امام زین العابدین نال ویکھدائے رستیاں وچ ماریاں رکدیاں نے چلدیاں نے امام زین العابدین نو پیادہ نال آپ دے ظلم کیتا جا رہا ہے پیراں وچ بیریاں ہتھاں وچ ہتھ گڑیاں اماریاں دے اگے اگے پیدل چلایا جا رہا وے پاپا آ کے امام زین العابدین نو آ کے کہندا زین العابدین پترا کہن لگا پریشان نہ ہوویں حضرت یوسف علیہ السلام نو بھی قید کیتا گیا سی امام زین العابدین رو پے فرمایا قید یوسف دی تے قید عابد دی اے دے وچ فرق ہزاراں یوسف قید اکلا ہویا میرے نال نے پردے داراں تے 40 سالاں پچھوں یوسف مل پیا باپ تے بھائیاں روز قیامتی کر پا گیا میرا باپ جدائیاں حضرات دی وقار جسل قافلہ چل پیا تاریخ دے اور آگ اتے ہوئے ہو دیاں گلہ لکھیاں نے بندے دے رونگتے کھڑے ہو جاندے نے قافلہ چل پیا رستے وچ ایک مقام آیا نیزہ ہتھوں چھٹ گیا خولی نے نیزہ پکڑیا ہویا ہے سر حسین نیزے تے ٹنگیا ہویا ہے جدو نیزہ تھلے ڈگیا تے نیزہ تھلے کٹیا گیا بڑی کوشش کیتی نیزہ نکلدا نہیں پیا لوگو امام زین العابدین کوڑے مارنے شروع کر دیتے گئے سر حسین آپ پہ نکلے گا زین العابدین تکلیف دینے ہاں جدو کوڑے وسے امام زین العابدین رو پہ عرض کیتی ابو جی کی گلے نہیں پہ چل دے کی گلے امام زین العابدین نے پکارے ابو جی چل پو کوڑیاں دی برسات ہو رہی ہے سر حسین چوں آواز آئی وے پترا کی میں چلاں میری دی سیدہ سکینہ اماری تو زمین تے ڈگ پئیے سر حسین تو صدقے جاماں سر حسین تو صدقے جاماں لوگوں خیبر دا موقع ہے خیبر دا واپسی ہے امام بہقی نے حدیث پاک روایت کیتا خیبر تو واپسی ہے امام الانبیاء واسطے ایک زینب نامی یہودن عورت نے دعوت کی تھی بکری اندر زہر ملایا بکری دا ٹکڑا امام الانبیاء نے پکیا ہویا جدو اپنے اندر لکمہ رکھیا انہیں لکمے نے پھکار کے دسیا کملی والیا میرے اندر زہر ہے میں نو تناول نہ فرمایا جے او تے بکری دے ٹکڑے نبی دے فیض نال گلاں کر دینے کتب حدیث دسدیے تے نبی دا نواسا ہے تے نبی کولو کنا فیض ملیا ہوے گا تے قرآن کہندا ہے شہید زندہ نے میرا حسین نال اپنی شہزادیاں دی چوکی داری پیا کردا ہے انہاں دی رکھوالی پیا کردا ہے نال حفاظت پیا کردا ہے امام فرمایا میری تی سیدہ سکینہ کربلا دے میدان جنگ اندر میرے امام جسر نیزے دی نوک تے ٹانگ کے لے آندا گیا امام فرماندے نے میری شہزادی اے اماریاں تو تھلے ڈگ پئی ہے شہزادی نو اٹھایا جائے جا کے ویکھیا سیدہ سکینہ زمین تے ڈگیاں نے روندیاں نے پیاں ہائے ابو جی ہائے ابو جی ہائے ابو جی سیدہ زینب نے جا کے شہزادی نو اٹھایا اٹھا کے آپ نو اٹھا کے جدو اماریاں تے لے آندا سیدہ کہندی ہے میں ویکھیا ایک پردہ دار بی بی آ کے میرے نال پیار پئی کر دیے میں پوچھیا بی بی کون ہے میرے دکھ ونڈان والی ہے آن والی نے آکھیا سیدہ زہرا بطولا سیدہ زہرا بطولا سیدہ زینب دیاں چیخاں نکل گئیاں حضرات جیوکا جدو قافلہ چلدا جاندا رستے وچ موصل دے قریب ایک مقام آیا ایک مائی دوڑی دوڑی قافلے دے قریب آئی آ کے پوچھ دیے وے قافلے والیو مینوں پتہ لگیا مظلوماں دا قافلہ پیا جاندا ہے مینوں ذرا ٹکڑے چند روٹیاں دے لین دیو انہوں پتہ نہیں سی آلے رسول جا رہے نے انہیں پتہ نہیں سی اہل بیت نبی جا رہے نے انہیں آکھا چند ٹکڑے روٹیاں دے میں لے کے آئیاں تے پانی لے کے آئیاں انہاں دے واسطے انہیں آکھا ذرا ٹھہر جاؤ انہاں دا بڑا وڈیرا کون ہے انہاں آکھیا او زین العابدین سیدہ زینب بس یارو سیدہ زینب دے قریب مائی نو کر دیتا گیا مائی آئی آ کے کہندی اماں کہندی اے بی بی مینوں پتہ لگیا ہے مظلوم جا رہے نے غریب الوطن جا رہے نے
کچھ پانی لے کے آئیاں چند ٹکڑے روٹیاں دے لے کے آئیاں غریبنیاں فقیرنیاں قبول کر لیا جے سیدہ پوچھیا اماں تیرا تعارف کی ہے کہندی ہے کی تعارف کرواواں کوئی تعارف ہے کوئی موقع سی میں مدینے اندر سیدہ زہرا پاک دے برتن دھویا کردی ساں میں سیدہ دے کپڑے دھویا کردی ساں میں سیدہ دے شہزادیاں نال پیار کریا کردی ساں سیدہ زینب دیاں ٹائیں نکل گئیاں رو پئیاں ہنجواں دی چڑی لگ گئی سیدہ پوچھیا سیدہ زہرا دے ویلے دیاں کوئی گلاں سنا دے سیدہ دیاں گلاں سنا دے انہیں آکھیا چکی چلاندی ساں حسنین نواندی ساں کپڑے پواندی ساں سیدہ آکھیا کوئی اور گلاں مائی نالے روندی ہے ہچکی بج گئی کہندی ہے بطول دی دی سیدہ زینب نال پیار کرنی ساں سیدہ زینب دی ہچکی بج گئی میں رو رو دعا کردی ساں یا اللہ کدی ہن بچھڑ گئیاں سیدہ بطول دا وصال ہو گیا ہے کدی ایسا موقع آوے میں سیدہ زینب دا دیدار کر لواں امام حسن نال پیار کراں امام حسین نال پیار کراں شہزادیاں دا دیدار کراں جدوں نے مائی نے نظراں چک کے ویکھیا سیدہ زینب دی ڈال نے رو رو کے امام دی ہمشیرہ سیدہ زینب نے پوچھا اماں تو کون ہے انہیں آکھیا زہرا بطول دی لونڈیاں پر مینوں دس بی بی کون ہے سیدہ بطول دے نام دے تیریاں ٹائیں نکل گئیاں نے آ فرماندیاں نے اماں جس زینب نال پیار کردی سے او زینب تیرے سامنے کھلوتی ہے جس حسین نال پیار کردی سے او حسین او نیزے دی نوک تے ٹنگیا ہوئی حسین شہید ہو گیا زینب بیٹھی ہو مائی رو پئی آخری ہچکی لئی کہندی ہے مالکہ دعا قبول ہو گئی میں دعا منگی سی زینب دا چہرہ ویکھاں حسین دا دیدار کر لواں میری دیدہ دعا قبول ہو گئی مالکہ ہن زندہ رہن دی تمنا نہیں چیخ ماری روح جانے جانے آفری دسپورد کر دیتی المختصر اختصار نظر کر دینا قافلہ اتھو چلیا جلدی دینا ایک جگہ تے بالکل چونکہ 1500-1400 کلومیٹر دا فاصلہ ہے کوفے تو دمشق جانا ہے جگہ جگہ رافلہ رک دے جاندہ ساتھ لیندے جاندہ ایک مقام اجاڑ جئی جگہ آئی رات دا ویلا آیا سر حسین دے باقی جڑے سرہائے شہزادگاں نے اتار کے صندوقاں وچ بند کر کے رات نو محافظ کھڑے کر کے رات نو کھلو گئے حضرت اسماعیل ابو الخنوق تو اے راوی نے روایت کردے نے رات دا ویلا آیا ابو الخنوق اوتھے صندوقاں دے کول کھلوتا ہے ادھی رات ویلے ایک بھیانک منظر آیا عجیب آواز آئی کہندا میں ڈر گیا ابو الخنوق کہندا میں ڈر گیا میں ویکھیا کہ لمبے اونچے قد والا بندہ آیا میں نو آواز آئی پیچھے ہو جا آدم علیہ السلام آ گئے نے کہندا میں ڈر کے کھلوتا رہیا تھوڑی بات سواری آئی آکھن والے آکھیا نوح علیہ السلام آ گئے نے تھوڑی دیر گزری سواری آئی ابراہیم علیہ السلام آ گئے نے تھوڑی دیر گزری سواری آئی اسماعیل نبی آ گئے نے تھوڑی دیر بعد سواری آئی موسیٰ علیہ السلام آ گئے نے تھوڑی دیر بعد سواری آئی عیسیٰ علیہ السلام آ گئے نے سوچ دے ہو گے دنیا تو جان والے نبیاں دیاں سواریاں کیویں آئیاں جویں شب معراج مسجد اقصی وچ نبی دے پیچھے نبیاں دیاں سواریاں آئیاں جویں بیت المقدس دے اندر امام الانبیاء دے پیچھے جسم مثالی دے نال روحانی طور تے سارے نبی آئے سارے رسول آئے اسی طریقے دے نال حضرات جیوکار امام الانبیاء آئے باقی نبی بھی آئے سارے رسول بھی آئے سارے آ کے اوتھے جس ویلے سر حسین دا دیدار کیتا آ کے پیار کیتا محبت کیتا منہ متھا چومیا جدوں منہ متھا چومیا چومن تو بعد جدوں ساریاں سواریاں چلیاں گئیاں ایک فرشتہ آیا ابو الخنوق تو روایت کیتی
اسماعیل نے انہیں آکھیا ابو الخنوق محافظاں وچ سی رات دا ویلے فرشتہ آیا انہیں تھپڑ ماریا ابو الخنوق سویر ویلے شمر نو دسدا ہے کہندا میرے نال انج ہویا انہیں آکھیا وکھا جتھے تھپڑ بجائے انہیں وکھایا چہرہ سارا سیاہ ہویا پہ دہشت دی وجہ نال چیخ ماری ابو الخنوق واصل جہنم ہو گیا اس ویلے دنیا تو چلا جاندا ہے ابو الخنوق دنیا تو چلا گیا اسماعیل راوی کہندا ہے ہن کوئی بھی انہاں صندوقاں دی حفاظت واسطے ڈردیاں قریب نہ جاوے انہیں آکھیا رات دا ویلا آیا قافلے پورے نے سر حسین دے باقی شہزادیاں دے سر جنے بھی نے اہل بیت اطہار دے جنے بھی سر نے انہاں ساریاں نو ایک گرجے دے اندر رستے وچ جاندے ایک راہب نو اپیل کیتی گئی انہاں نو رات ایتھے رکھ لے باہروں تالا مار دتا گیا رات دا ویلا آیا تاریخ دستی ہے ایک قافلہ دمشق پہ جاندا ہے یزید دے دربار پہ جاندا ہے رات دا ویلا آیا ادھی رات ویلے پادری اٹھیا عبادت واسطے اٹھیا عبادت خانے دے کمرے نو ویکھیا اے روشن نور نالا نور اے منور کمرہ انہیں ویکھیا جدو جھانک کے وہ کہندا میں ویکھیا نور دا ایک حالہ ہے شہزادیاں دے سر ہائے اقدس نو اس حالے نے انج اپنے جھرمٹے چلے آئے کہندا ہے جس ویلے میں ویکھیا نظر کوئی شے نہیں پئی اوندی آوازاں آ رہیاں نے اے سواری حضرت ہاجرہ دی آ رہی ہے اے سواری حضرت سارہ دی آ رہی ہے اے سواری فلاں بی بی دی آ رہی ہے اے سواری حضرت فاطمہ الزہرا دی آ رہی ہے اے سواری حضرت یعقوب علیہ السلام دی بیوی دی آ رہی ہے اے سواری موسیٰ علیہ السلام دی ہمشیرہ دی آ رہی ہے اے سواریاں پاک دامن بیبیاں دی آ رہی ہیں صبح ویلے عبادت خانے جو باہر نکلیا وہ یہودی باہر نکل گئے پوچھدا ہے کہندا قافلے والیو اے سر کے دینے ایڈے حسین سر نے جڑا انہاں ول ویندا ہی رہ جاندا ہے میں رات نو انہاں دا عجیب و غریب معاملات ویکھے نے انہاں دے مشاہدات ویکھے نے ایتھے نور ہی نور ویکھیا ہے آسمان تک ہر پاسے انوار و تجلیات نے جدو گلاں پیا کردا ہے انہاں آکھیا جی حسین ابن علی دا سر جلدی چلنا یار اس یہودی عالم نے بھی اس پادری نے بھی یا عیسائی عالم یا یہودی عالم نے بھی کلمہ پڑھ لیا مسلمان ہو گیا اتو قافلہ آگے چلیا مقام حرام دے قافلہ پہنچ جاندا ہے یحییٰ نامی ایک یہودی ہے اپنے بالا خانے دی چھاتے بیٹھا ہے دوروں قافلہ آندا ہے ویکھدا پیا انہیں ویکھیا سر حسین نیزے دی نوک تے ٹنگیا ہے تے لب ہلدے نے پے قرآن دی تلاوت جاری ہے ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا بالا خانے دی تہ تو اتر کے دوڑ کے آ جاندا ہے آگے کہندا ہے لوگوں کون ہے انہاں آکھیا علی دا پتر حسین ہے نالے کلمہ پڑھدا ہے نالے اسلام لیاندا ہے نالے اپنی تلوار کڑدا ہے 5 یزیدیاں نو واصل جہنم کردا ہے جنت نو سدھاردا ہے عظمت اہل بیت تو صدقے جاواں جتھوں حسین دا سر اقدس لنگدا ہے شہزادے دا چہرہ ویکھ کے اے پادریاں دے علماء بڑے پادری عیسائیاں دے علماء کلمہ پہ پڑھدے نے اسلام قبول پہ کردے نے ایک قافلہ چلدا جاندا ایک بستی آئی جدا نام مامورہ ہے مامورہ دا ایک بڑا جڑا بادشاہ سردار ہے او دا نام عزیز ہے اکھ لگی حضرت موسیٰ علیہ السلام دا دیدار ہو گیا حضرت ہارون علیہ السلام دا دیدار ہو گیا اللہ دے دوویں نبی بڑے پریشان نے اکھاں جہاں دی چڑی لگی ہے عزیز کہندا ہے سونیوں پریشانی دی آقا وجہ کی ہے آکھیا امام الانبیاء دا حسین آ رہا ہے نواز رسول آ گیا ہے شہید ہو کے سر اقدس نیزے دی نوک دے وے تیری بستی چوں ننگے گا تیری بستی دے سامنے ننگے گا انہاں دی ضیافت کری مہمان نوازی کری انہاں نو کھانا پانی پچھی اکھ کھل دیئے دوڑ کے گیٹ تے جاندا ہے کہندی سیدہ حکم ہووے نظر اپنے زیورات ویچ کے تواڈے کھان پین دا کچھ سامان لے آواں
شیریں دوڑ کے گیٹ دے سامنے جاندی ہے یارو ادھر عزیز یہودی آیا ادھروں شیریں آ گئی انہیں آکھیا دروازہ کھولنا وا شیریں ذرا ٹھہر جائیں انہیں آکھیا میرے نام دا تینوں کنے دسیا ہے انہیں آکھیا خواب دے اندر موسیٰ علیہ السلام دا دیدار ہویا ہے نبیاں دے امام دا نواسا آ رہا ہے بس یارو تھے معمور یا پوری پستی امام حسین دا سر یک تصویح کے اسلام قبول کر لیندی ہے سارے یہودی مسلمان ہو گئے بس یارو یزید دے دربار دے اندر جدو قافلہ پہنچ جاندا ہے آخری دو جملے سن لو یار یزید دے دربار اندر قافلہ پہنچ گیا یزید سر حسین سامنے رکھ کے بیٹھا ہے میرے پیر حسین دے لباں تے چھڑی مار دے حضرت ابو برزہ اسلمی صحابی رسول نے ویکھیا فرمایا تینوں حیا نہ آیا نبی دے دوترے دا سر اقدس ہے تو چھڑی پیا مارنا ہے یزید کہندا ہے جے تو صحابی نہ ہوندا تیرا سر قلم کر دیتا جاندا فرمایا حسین دا تے تو حیا نہ کیتا نبی دے دوترے دا حیا نہ کیتا صحابی رسول دا تینوں بڑا حیا آندا ہے فرمایا نبی نو حسین دے لباں نو چمدیاں نہ کھان نال ویکھیا ہے بس یار جمعے دا دن آیا جمعے دا دن آیا یزید بیٹھا ہے دربار اندر جمعے دا دن آیا یزید بیٹھا ہے میں بہت اختصار کر دینا امام زین العابدین نے فرمایا آج خطبہ دین دی اجازت دے دے امام اٹھ کے خطاب فرمایا یزید دا دربار لگا ہویا ہے امام زین العابدین دا خطاب سن لو خطاب ختم ہو گیا فرمایا لوگو میں تانوں دساں میں کون فرمایا میرا نام علی ہے میں حسین بن علی دا پتر ہاں میرا نام علی ہے میں حسین بن علی دا پتر ہاں فرمایا میں مصطفیٰ دا پتر ہاں فرمایا میں خدیجہ الکبریٰ دا پتر ہاں میں زہرا بتول دا پتر ہاں فرمایا میں او دا پتر ہاں جدے تے زمانہ دے فرشتے درود پڑھتے نے میں او دا پتر ہاں جڑا شفاعت کبریٰ دا دروازہ کھولے گا میں او دا پتر ہاں جڑا مقام محمود تے فائز ہوئے گا لوگوں میں او دا پتر ہاں جڑا ساقی کوثر ہوئے گا جڑا جام کوثر دے پلائے گا فرمایا دنیا فانی ہے بڑے بڑے دنیا دار چلے گئے مٹی وچ رول گئے اپنی عاقبتی تیاری کر لو جدو کھلبلی مچ گئی زین العابدین امام دے خطاب نال لوکاں وچ آوازاں آن لگ پیاں حسین ابن علی دی طرفداری وچ لوکاں دیاں گلاں آن لگ پیاں کومنٹس آن لگ پے یزید آکھیا جلدی نال جمعے دی اذان شروع کر دتی جائے اذان پڑھدیاں جدو مؤذن اشہد ان لا محمد رسول اللہ تے پہنچیا امام زین العابدین پکارے فرمایا مؤذن ٹھہر جائیں میں ذرا یزید نو پوچھ لواں اے اذان وچ تیرے نانے دا نام ہے یا میرے نانے دا نام ہے اے دس منبر تیرے نانے دا ہے یا میرے نانے دا ہے اے مرکزیت تیرے نانے دی ہے یا میرے نانے دی ہے دس قرآن تیرے نانے تے اترے آئے یا میرے نانے تے اترے آئے دس شریعت تیرے نانے دیے یا میرے نانے دیے کیونکہ سارا کچھ میرے نانے دا ہے تے پھر نانے دی شریعت دی رکھوالی بھی زین العابدین کرے گا تے زین العابدین دا بابا حسین کرے گا شریعت بھی ساڑھے اتے اتری ہے شریعت چوکی دار بھی اسیاں باقی وما علینا الا